بسم اللہ الرحمن الرحیم۔ اشفاق طاہر پنجابی کتاب دے تبصرے تے تعارف دے حوالے نال تہاڈی سیوا وچ حاضر ہے۔ اج دی کتاب جیہدا اسی مختصر تعارف تے تبصرہ تہاڈے نال سانجھا کرن لگے واں، اوہدا ناں ہے طیبہ والیا۔ ایہہ نعتیہ مجموعہ ہے، جس کتاب دے لکھاری ڈاکٹر حفیظ احمد صاحب نیں، جنہاں دا تعلق گوجرانوالہ نال ہے۔ اس کتاب نوں طیبہ پبلیکیشن گوجرانوالہ نے اپریل 2020 وچ چھاپے چاڑھیا۔ ایہہ کتاب 160 صفحیاں اتے مبنی ہے۔ کتاب دا انتساب اوہناں نے ہادیِ کل، دانائے سبل، ختم الرسل، شفیع المذنبین، انیس الغریبین، حضور رحمت للعالمین، آئینۂ جمال کبریا، محبوب خدا، احمد مجتبیٰ، محمد صلی اللہ علیہ وسلم دے سارے نعت کہن والے شاعراں دے ناں، جنہاں نے کسے وی زبان وچ حضور صلی اللہ علیہ وسلم دی شان وچ اپنی عقیدت دا اظہار پیش کیتا ہے، اوہناں دے ناں کیتا ہے۔ ایہہ کتاب دے وچ دیباچہ جیہڑا ہے، ملک دے معروف تے مشہور جیہڑے ڈاکٹر نیں، اوہناں نے اس کتاب دیاں دیباچے وچ راواں شامل نیں۔ اوہناں وچ ڈاکٹر بشیر آبر، ڈاکٹر احسان اللہ طاہر صاحب، ڈاکٹر انور احمد اعجاز صاحب نیں۔ اس دیباچے وچ بہت ہی اچھیاں تے خوبصورت راواں شامل نیں۔ نعتیہ مجموعہ ہے، نعتاں دا ایہہ پور ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نال مدحت سرائی دا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عقیدت دے جس ایہدے وچ شامل نیں۔ امید ہے کہ تہانوں اس کتاب دا تبصرہ جیہڑا ہے اوہ پسند آئے گا۔ تسی وی اپنیاں کتاباں جیہڑیاں ہے ساڈے نال شیئر کر سکدے ہو تے اسی اوہناں دا تبصرہ فیس بک اتے شیئر کراں گے۔ اللہ حافظ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اشفاق طاہر پنجابی کتاب دے تبصرے تے تعارف دے حوالے نال تہاڈی